اللہ دے خلیل دی آزمائشاں شروع ہو گئیں حضرت دی وقار حضرت ابراہیم علیہ السلام نو دندان وچ سٹیا جاندا ہے ادھر جناب اعلان کردا ہے او لوکو جڑے جڑے مینوں منن والے ہو او غور نال سن لو ہر گھر وچ ہر بندہ لکڑیاں کٹھیاں کرے لکڑیاں کٹھیاں کر کے چکھا جلائی جائے لکڑیاں کٹھیاں کر کے لائیاں جان لوکو ہر گھر وچ بندہ نکل دے انہیں اعلان کیتا ہے جڑا لکڑیاں نہ لے کے آوے گا انہوں قتل کر دیتا جاوے گا او دا حکا پانی بند کر دیتا جاوے گا ہر گھروں بندے نکل دے نے بیبیاں نکل دیاں نے بچے نکل دے نے جنگلاں دا رخ کر دے نے ہر بندہ اپنے اپنے بساط دے مطابق لکڑیاں لے کے آوندا ہے چکھا جلائی جا رہی ہے ابراہیم علیہ السلام نو سٹیا جانے اے تیری ابراہیم علیہ السلام زندان وچ بیٹھے ہوئے نے او در رب کائنات اسمانا تے نگاہ قدرت المشاہدہ فرماندا ہے ہاتھ پھیگا بے تو آواز ہے ابراہیم تینوں گھبران دی لوڑ نہیں اے پتہ لگ جانا ہے جدوں اک بالے گا پتہ لگ جانا ہے جدوں تینوں وچ سٹے گا اساں تیرا مقام اودوں دسنا ہے جدوں مجلیق دے ذریعے تینوں نعرے نمرود وچ سٹیا جانا ہے پھر زمانہ ویکھے گا ابراہیم سچا ہے یا نمرود سچا حضرات دی وقار توجہ کرو توجہ کرو میرے والے حضرت ابراہیم علیہ السلام دے واسطے چکھا جالی جلائی گئی نمرود بڑا خوش چکھا جلائی جا رہی ہے ابراہیم نو وچ سٹیا جانا اللہ دا نبی دلال وچ بیٹھے ہوئے نے پیرے بابا بلے شاہ قصوری رحمتہ اللہ علیہ آپ فرماندے ابراہیم علیہ السلام رب دی عبادت وچ مشغول ہن تے آپ کی فرماندے نے جے تینوں میں اندر سمجھاں جے تینوں میں اندر سمجھا پھر مقید جانا جے تینوں میں باہر سمجھا میرے اندر کون سمانا تن وچ تو من وچ تو اندر تو تے باہر تو تو وی تو تے میں وی تو اوے تو وی تو تے میں وی تو تے وچ بلا کون نمانا ابراہیم علیہ السلام چکھان در بیٹھے نگاہ قدرت مشاہدہ فرما رہی ہے فرمایا ہو اے ابراہیم تو ایک واری اوتھے جا کے دیکھ تو میرا خلیل تیری حفاظت کرنا میرا حق ہے تو میرا خلیل حضرات تیری وقار توجہ کرو بابا فرید فرما دے نے نمرود کہندا ابراہیم تینوں جلا دیتا جانا ہے فرمایا تو نہیں جاندا اوئے میں تے سو جانا پر میرا رب تے جاگدا ہے وہ میری حفاظت کرن والا فرمایا اٹھ فریدا ستیا تے چاڑو دے مسیح ستا رب جاگدا تیری ڈاڈے نال پری حضرات دی وقار چ خج لائی جا رہی اگ لائی جا رہی علماء فرماندے نے لوگوں ایڈی بڑکدی ہوئی اگ اگر کئی کئی میل تک اڑدا پرندہ اتوں دی لمبے او جلس جاندا ہے سڑ کے ڈگ پیندا ہے او مر جاندا ہے کوئی پرندہ کولوں دی گزر نہیں سکدا دور دور تک کوئی انسان اس چکھا دی تپش نو برداشت نہیں کر سکدا اے کیڑی اگ ہے جڑی ابراہیم واسطے جلائی جا رہی ہے حضرت ابراہیم علیہ السلام نو کیویں سٹیا جائے سارے اکٹھے ہو گئے سر جوڑ لے کی کیتا جائے انہاں کا مجنیق بنائی جائے جویں ساڈے ول کرین اکرین کدی ویکھی تے بولو تے
ਜਿਹਨਾਂ ਵੇਖੀ ਉਹ ਤੇ ਬੋਲੋ ਨਾ ਬੋਲੋ ਨਾ ਬੋਲੋ ਕਿਉਂ ਮੈਂ ਕਰੇਨ ਵੇਖੀ ਨਾ ਜਿਵੇਂ ਕਰੇਨ ਹੁੰਦੀ ਹੈ ਨਾ ਵੱਡੀ ਸਾਰੀ ਕਰੇਨ ਇੰਜ ਦੀ ਮੰਜਨੀ ਮੰਗਵਾਈ ਗਈ ਤੇ ਮੰਗਵਾਈ ਵੀ ਕਿਸੇ ਦੂਸਰੇ ਮੁਲਕ ਚੋਂ ਦੂਸਰੀ ਸਲਤਨਤ ਚੋਂ ਗਈ ਮੰਜਨੀ ਮੰਗਾਈ ਗਈ ਵਿੱਚ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੂੰ ਬਿਠਾਇਆ ਤੇ ਮੰਜਨੀਕ ਦੇ ਜ਼ਰੀਏ ਅੱਗ ਵਿੱਚ ਸੁੱਟਿਆ ਮੰਜਨੀਕ ਦੇ ਜ਼ਰੀਏ ਕਿਹਦੇ ਵਿੱਚ ਸੁੱਟਿਆ ਹਜ਼ਰਤ ਦੇ ਵਕਾਰ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੂੰ ਜਦੋਂ ਅੱਗ ਵਿੱਚ ਬਿਠਾ ਕੇ ਮੰਜਨੀਕ ਵਿੱਚ ਬਿਠਾ ਕੇ ਅੱਗ ਵਿੱਚ ਡਾਲਿਆ ਜਾ ਰਿਹਾ ਹਜ਼ਰਤ ਦੇ ਵਕਾਰ ਤਵੱਜੋ ਕਰੋ ابراہیم علیہ السلام اگ والے جانے نے تے رب دا قران بولیا قل قل یا نار کونی برد و سلام علی ابراہیم اے اگ میرے ابراہیم واسطے گلزار بن جا ابراہیم واسطے گلزار بن جا رب کائنات نے فرمایا جبریل رب جلیل حکم ہوے فرمایا بندا نہیں میرا ابراہیم نمرود کچ پیا چھٹ دے مولا کی کرام فرمایا چھتی جا جنت وچوں تخت لے جا ابراہیم دے تھلے جان تو پہلے تخت او دے تھلے ہونا چاہیے میرا ابراہیم تھلے نہ جائے جبریل کہندا ہے میں سب تو تیز رفتار ایک واری اودوں آیا جدوں ابراہیم نو نارے نمرود وچ سٹیا گیا سب تو تیز رفتار اودوں آیا ایک واری اودوں آیا جدوں یوسف علیہ السلام نو کھوہ وچ سٹیا گیا ایک واری اودوں گیا جدوں آقا معراج تے گئے اور ایک روایت چاہتا کہ جب حضرت اسماعیل دی حلق تے چھری رکھی رب آکھیا چھتی جا دمبا لے جا چھری تھلے دمبا رکھ تے اسماعیل نو تھلیوں کاٹیوں چھری چلنے تو پہلا میں جبریل دی چھری ابراہیم دی چھری اپنے ہاتھ وچ پھڑ لئی سی اسماعیل نو کڈ دینا میں تخت تھلے رکھ جا کے ابراہیم علیہ السلام تخت تے بیٹھے رب کائنات نے اگ نو گلزار بنایا نام بہتا گرم ہو جائیں میرے ابراہیم نو گرمی لگے تے نام بہتی ٹھنڈی ہو جائیں پہ اینو ٹھنڈ لگے گلزار بن نہ گرمی لگے تے نہ ٹھنڈ لگے اے سرخو روے ہن جناب والا ادھر دے سجے سجے کھبے لوگ ویکھن والے لوکوں جڑے جناب والا باہر کھلو کے ویندے پے نے انہاں تے بظاہر نہ اکھاں نال ویکھیا ہوئے او کہندے نے جناب سڑ گیا مر گیا کچھ نہیں رہ گیا خوشیاں منان لگ پے حضرات دی وقار توجہ کرو دن ہون پدرے تے پچھے اگن موٹھ جدوں کسے دی بننی ہووے رب کائنات چنگے چنگے راہ وکھا چھڑ دے نمرود دی بیٹی اپنے محل دی چھت تے کھلتی ہوئی اگ چ دھیان مار دی ویکھا ابراہیم تے سڑ گیا ہوئے گا ابراہیم تے مر گیا ہوئے گا اودی ہڈی نہیں رہ گئی اودی پسلی نہیں رہ گئی ہن تے سڑ گیا ہوئے گا ثواب بن گیا ہوئے گا جدوں چھت تے چڑھ کے ویکھیا تے حیران رہ گئی سنیو رب کائنات دا نبی اگ وچ انج بیٹھا جویں جنت دے باغاں وچ بیٹھا ہویا اللہ دے نبی اگ وچ انج بیٹھے ہوئے نے سنیو جویں باغ ہوندے جنت دے باغاں وچ کوئی بیٹھا ہوئے حضرات دی وقار رب کائنات دی عبادت وچ ذکر وچ مشغول نے رغفہ چھت تے کھلوتی ہوئی ہے پکار کے کہندی اے ابراہیم میں تے چاند دیکھیا ہے میں تے آندی سا سڑ گیا ہوئے گا اتنی جلس دی ہوئی اگے پر تو تے بالکل صحیح سلامت ہے مینوں اینا دس وجہ کی ہے اتنی سلگ دی ہوئی اگ دے کولوں دی بندہ گزر نہیں سکدا پرندہ گزرے جلس جاندا ہے پر تینوں وچ سٹیا گیا ہے تیرے واسطے اگ گلزار بن گئی ہے وجہ بیان کر ابراہیم بولے آپ فرماندے نے نیرغفا جی
दुनिया की कोई शह नुकसान नहीं दे सकती। रगफा कहती है इब्राहिम जे मैं तेरे को आ जावा मैनू भी अग साड़ेगी। इब्राहिम ने सलाम का जवाब सुनो सुनियो इब्राहिम फरमाते ने रगफा जिन्नू मैं मनिया जिदा कलमा मैं पढ़िया ओदा कलमा पढ़दी रो ते छाल मार मैं वादा करना जेने मेरा कुछ नहीं बिगाड़िया ते तेरा भी कुछ नहीं बिगाड़ेगी। ये मेरा कुछ नहीं ना बिगाड़िया तेने तेनू भी कुछ नहीं आखना। आ जा आ जा आ जा हैं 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 अल्लाह अकबर कबीरा। ये भरोसा है ना अल्लाह ते बोलो ते सही बोलो ते सही किदे ते भरोसा है अल्लाह ते भरोसा है ना ते जे मेनू ओने कुछ नहीं आख्या तू दा नां ते लै मियां साहब रहमतुल्लाह अलैह फरमांदे अव्वल हमद अव्वल हमद सनाए इलाही अव्वल हमद सनाए इलाही जो मालिक हर हर दा उस दा नाम तारण वाला किस मैदान नहीं हरदा उस दा नाम तारण वाला किस मैदान नहीं हरदा। फरमाते शाह मौके अब्दुल हक मौते से दिल ग्राम तो लारा फरमाते रगफा ने पढ़िया कलमा कलमा छाल मारी इब्राहिम उस बच्ची लैके चले गए हजरत इसहाक रगफा का निकाह पढ़ाया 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 हजरत इसहाक निकाह पढ़िया गया पढ़िया गया पढ़िया गया तवज्जो करो जो करो जो करो जो करो अल्लाह अकबर कबीर हजरत इब्राहिम अलैहि सलाम ने पहली आजमाइश जड़ी अल्लाह की तरफों आई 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 खंदा पेशानी नाल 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 अपने उत्ते झीली ओनू खंदा पेशानी नाल कबूल करदे होया पाए तकमील तक पहुंचाया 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 हजरत इब्राहिम अलैहि सलाम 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 तबलीग कर दिन कर दिन कर दिन कर दिन कर दिन लोकी आप नु बुरा भला भी कहंदे जदों भी नबी तबलीग करे या कोई भी बंदा चंगी गल करे कईयां बंदे नु चंगी लगदी कईयां नु भैड़ी लगदी सारे बंदे ते इक जेहे ना हुंदे बोलो ते सही ना सारे बंदे ते इको जे नहीं हुंदे अल्लाह अकबर जिवें हुण असीं मिलाद दी महफिल च आए हजरत इब्राहिम अलैहि सलाम दा जिक्र कीता भाई हर बंदे ने ते अपने खजम दा जिक्र करना है जो को किसी का आशिक हो गल उसे करता लख लख मकरबाने करके मरने सरकार के दीवाने मस्ताने परवाने का जिक्र करना करना सानू पता है भाई सानू मैशर के मैदान चो ना बचा लेना जिन्हों का है ही कोई ना जिन्हों का शाम नू जदों बकरियां घर लै के एक बकरी विचों विछड़ गई बकरी इजड़ विचों एक बकरी विछड़ गई ओह ते लै के चला गया ना जिहड़ी बकरियां ते जिहड़ी विछड़ी बकरी सी ना ओहदे मगर लग गया छाल मारी बकरी नालों भी अगे जाके खोबा ਉਹ ਪਿੱਛੋਂ ਫੜਨ ਆਉਂਦਾ ਸੀ ਉਹਨੇ ਛਾਲ ਮਾਰੀ ਤੇ ਬੱਕਰੀ
نالوں اگے جا کے نا وہ بھی کھب گیا تے جس ویلے کھبا نا تے بکری ویکھ کے ہسی بکری دے ول ویکھ کے ہاں چپئی انہیں آکھیا ماسی توں جو اسی ہیں میں اس تو میرے مالک نے جدوں گھر جا کے باڑے وچ گننا ہے نا بکریاں انہیں آکھنا چینی تے آئی نہیں چینی بکری انہیں تے آ جانا میرے مالک نے جدو بکریاں گنیا نے تو مینو بچ نہیں نہ ویکھنا تو انہیں آخنا وہ چینی تو بچ ہے نہیں انہیں تو مینو لین آ جانا ہے تو مینو انہیں لینا ہے کڈ تے تیرا کی بنے گا میرا تے خزم ہے انہیں آ جانا ہے تے ہو سکتا وہ آوے تے تینو کھپیاں ویکھ کے اگاں تے تیرا کی بنے گا بڑی پیاری گل کیتی مولانا روم رحمۃ اللہ نے پر جنہ دے خصم ہوندے نے وہ جتھے بھی ہون او مگر ہی ہوندے قیامت والے دن سانوں بچا لینا راجہ نصیر الدین گولڑ بھی رحمت اللہ آپ فرما دے ہم کو جزا ملے گی محمد کے عشق کی ہم کو جزا ملے گی محمد کے عشق کی ہم کو جزا ملے گی محمد کے عشق کی دوزخ کے آس پاس بھی لایا نہ جائے گا دوزخ کے آس پاس بھی لایا نہ آ جانا ہے سانو کتے جان ہے ادھر ادھر اسی نہیں جا سکتے حضرت دیوکار توجہ کرو سنیو حضرت ابراہیم علیہ السلام آزمائشاں شروع ہو گئی ہیں حضرت ابراہیم علیہ السلام دے آزمائشاں شروع ہو گئی ہیں لوگوں ہوں ایک پاسے چکھاوے چ جلایا جا رہا ہے ابراہیم علیہ السلام نے دل وچ خیال کیتا ہے یہ تے آندا مردہ زندہ ہو جائے تے انج ہنے تے چھڑا دیتا رب کائنات دی بارگاہ وچ اللہ دے نبی نے عرض کیتی مولا میں او دے مقابل وچ کھلوتا ہوں نے دو بندے بلوائے ایک چھڑ دیتا ایک مار دیتا ہے مولا تو مینوں اینا دس مردیاں نوں زندہ کیویں کرنا ہے مردیاں نو زندہ کیویں کرنا ہے مولا مردے زندہ کیویں کرنا ہے رب کائنات نے فرمایا ابراہیم تینو ساڈے تے یقین نہیں عرض کیتی مولا یقین تے ہے پر میں قلب دے اطمینان واسطے پچھنا چاہنا او موت و حیات سچی جڑی نمرود نے کیتی ہے یا تیرے نزدیک موت و حیات دا کوئی ہور پس منظر بھی ہے رب کائنات نے فرمایا ابراہیم چار پرندے لے کے آ مولا کی کرا فرمایا ذبح کر کے انہاں دی کھل اتار دے بوٹیاں کر دے اپل وچ واپس وچ مخلوط کر دے اینو پہاڑاں اُتے رکھ دے جڑے پرندے نو آواز مارے گا اوہی پرندہ آئے گا او دیاں ہڈیاں اٹھن گیاں بوٹیاں اٹھن گیاں آپس وچ جڑ جان گیاں جڑے پرندے نو آواز مارے گا پرندہ تیری بارگاہ چ آ جا جا
جیڑے پرندے نو آواز مارے گا انہیں آ جانا. حضرت ابراہیم علیہ السلام چار پرندے لے ذبح کیتے, کھال اتاری, بوٹیاں نکیاں نکیاں کر کے ہلا کے ملا دیتیاں. تہنوں کو بندہ آ کے تین چار پرندے لے لو تو انہاں دی بوٹیاں نکیاں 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 چھوٹیاں چھوٹیاں کیما کر کے تے رلا دیو تے مڑ کے تانوں آ کے وکھرا وکھرا کرو. کرو گے؟ بولو کر لو گے؟ نہیں کر سکدے. رب کائنات دی قدرت ویکھو, فرمایا انہاں نوں مخلوط کر, انہاں دا کیما کر, چھوٹے چھوٹے ٹکڑے کر تے آپس وچ ملا کے تے پہاڑاں تے وکھرے وکھرے تے رکھ. جنوں آواز مارے گا اوہی پرندہ تیرے کول آئے گا. حضرت ابراہیم علیہ السلام نے انہاں چواں پرندیاں دیاں تاں اپنے ہاتھ وچ پھڑیاں سن. دوسرا گوشہ سارا مخلوط کر کے پہاڑاں تے رکھیا, گردنا اپنے ہاتھ وچ رکھیاں. میں ویکھاں تے صحیح پرندے جڑ کے آؤندے نے تے کیویں آؤندے نے. آواز ماری ہے پرندہ اڈیا, اودیاں بوٹیاں اڈیاں نے, ہوا وچ جڑیاں نے, پرندہ بنیا. کھل کدھرے سی؟ کھل وی لگی. بوٹیاں کدھرے نے اڈیاں تے پرندہ وی بنیا. جدوں ابراہیم علیہ السلام دی بارگاہ چ نہ اڈدا اڈدا آپ دوسرے پرندے دی کرن گردن اگے تو پھر پیچھے چلا جائے, پھر آوے تے دوسرے پرندے دی کر دینو پھر پیچھے چلا جائے. جنی دیر تک اودی گردن نہیں لگی او نیڑے نہیں آیا. او نیڑے نہیں آیا. رب کائنات نے فرمایا ابراہیم میرے نزدیک موت تے حیات ہی دا نام ہے. جڑے اج تک سوچی بیٹھے نے پتہ نہیں رب کیویں زندہ کرنا ہے انہاں نوں, دس دے رب انج زندہ کرنا ہے. بندہ جتھے مرضی ٹر جائے, جتھے مرضی مر جائے, جتھے مرضی رڑ جائے, اللہ قیامت والے دن انہاں نوں اٹھا ہی لے. تے اٹھائے نہ تے قدرت کا دی اینوں ہی قدرت آن دے. پرندے اڈے ہوا وچ ملے, لیکن ایک گل ذہن وچ رکھنا, کفر ود جائے. حضرت ابراہیم علیہ السلام نے ہجرت کی تھی جورو شلم تو بابل, بابل تو فلسطین. ہجرت کی تھی یہ, توجہ کرو, مقام حران تے حضرت ابراہیم علیہ السلام گئے. آپ دا چاچا سی جدا ناسی حاران. ابراہیم علیہ السلام دے نال حضرت لوط علیہ السلام وی سن, جنہاں دی قوم تے عذاب آیا سی. توجہ ہے, انہاں دا زمانہ ایک کی ہودوں. حضرت لوط علیہ السلام وی آپ دے نال سن, لڑک پن جوانی دا عالم سی. حضرت لوط علیہ السلام وی نال سن, چلے جدوں مقام حران تے پہنچے نا تے کچھ دن قیام کیتا تے آپ دے چاچے دی تی سی جدا ناں سی جناب سارا رضی اللہ تعالی عنہا. حضرت اسحاق دی امی جان حضرت جناب سارا رضی اللہ تعالی عنہ, جدوں باپ نے ویکھیا بھائی ابراہیم بڑا نیک ہے, بڑا زیرک بچہ ہے, بڑا عقل مند ہے, تے آپ نے اپنی بیٹی دی شادی حضرت ابراہیم علیہ السلام نال کرام. حضرت ابراہیم علیہ السلام نے شادی ہو گئی, اور حضرت جناب سارا دے متعلق علماء اکرام فرماندے ہیں اڈے خوبصورت سن, اڈے حسین سن کہ حضرت یوسف علیہ السلام دا حسن جناب سارا دی میراث ہے. جناب سارا دی وجہ تو حضرت یوسف علیہ السلام نے اتنا حسن ملیا ہے کہ جناب سارا بہت زیادہ خوبصورت سن. حضرت جناب سارا دی شادی ہو گئی, آپ نے اتھوں ہجرت کیتی, چلے گئے مصر. اندر سے مصر دا بادشاہ بڑا لفنگا سی. او کی کردا سی جدوں کوئی جوڑا ہوندا سی نا, ویکھدا سی بی بی نو اپنے کول بلا لیندا سی, بندے نو زندان وچ سٹدا سی, رات کول رکھدا سی, پھر انہاں نوں آزاد. زانی شرابی بد کماش. جدوں ابراہیم علیہ السلام گئے نا, انہیں بلایا, کسے انہوں جا کے دسیا جوڑا آیا ہے, بی بی بھی بڑی خوبصورت ہے, انہوں تو بلا. اور اتھوں دا اصول ہے سی جدوں بھی شادی ہوندی سی سب تو پہلا اس بادشاہ دے کول حاضری دے دے. ہن جناب سارا رضی اللہ تعالی عنہ حضرت ابراہیم علیہ السلام جس ویلے آ گئے اس بادشاہ دے سامنے آئے, سنیو غور کرو, حضرت دی وقار نے پوچھیا اے کون ہے, تیری کی لگدی ہے؟ بی بی سارا نو کمرے وچ بٹھا دیتا, ابراہیم علیہ السلام نو بلایا, بلا کے کہن لگے اے تیری کی لگدی ہے؟ حالانکہ ابراہیم علیہ السلام نے پہلا جناب سارا نو دسیا ہویا سی, کیونکہ اللہ دا نبی ہوندا جڑا دل دیاں گلاں جانے, جڑا علم غیب جانے, جے علم غیب نہیں تے نبی کوئی نہیں. رب کائنات ہر شے دا علم دے کے ٹور دے. آپ نے فرمایا سارا او میرے کو سوال کرے گا اے کون ہے, تے جے میں آکھیا میری بیوی ہے تے اینے تے جناب والا تینوں رکھ لینا ہے, تے میں آکھاں گا اے میری بہن.
بعد بندے ایتھے غلط تصور لیندے لو کہ حضرت ابراہیم علیہ السلام نے نکاح پڑھیا تے حضرت ابراہیم علیہ السلام نے آکھ دتا میری بہن نہیں اسلامی بہن ہے یا کیا کیونکہ میں بھی مسلمان ہاں اے بھی مسلمان ہے لہذا اسی دوویں اسلامی بہن بھائی ہاں اسلام دے وچ دائرہ اسلام وچ رہ کے اسی دوویں بہن بھرا ہیں قران پاک نے تشریح باقاعدہ تائید کیتی ہے اور تفسیر ابن عباس اندر اس دی تصدیق موجود ہے اور تفسیر ساوی اندر اس دی تصدیق موجود ہے جتنی تفاسیر دی کتاباں ہیں کہ آپ نے اسلامی بہن آکھیا حضرت جناب سارا نو دس دتا کہ جے تیرے کو پوچھے تے جو میں آکھیا تو انج ہی آکھنا ہے تو انج ہی آکھنا پھر اسی بچ جاواں توجہ کرو حضرات دی وقار لیکن او بادشاہ بد کو معاش نے کہ کوئی گل نہیں ابراہیم رب کو معافی لا دے اگو میں تینو ہاتھ نہیں لانا حضرت جناب سارا نے رب دی بارگاہ دعا کیتی مولا اے معافی پیا مانگدا اے نو معاف کر دے پھر زمین تو باہر آ جاندا اے فطرتی طور تے بدخماش اے پھر اگے ہاتھ کردا اے پھر زمین وچ دنساں شروع ہو جاندا اے تین مرتبہ جناب سارا دی دعا نال او زمین تو باہر آیا ہن جناب والا جدوں بادشاہ نے ویکھیا اے پاک اے نیک اے اگر میں ہاتھ دے ول کرنا تے میرے تے عذاب آ جاندا اے اون نے جناب ہار حاجرہ رضی اللہ تعالی عنہا جڑی بادشاہ نے میدان جنگ وچ جایا جناب والا جنگ وچ مال غنیمت وچ لے کے آن والی کنیز جناب حاجرہ تحفے دے طور تے جناب سارا نو پیش کیتی ہے علماء فرماندے نے لوکو حاجرہ وہ کوئی عام بی بی نہیں جے حاجرہ قبطیہ خاندان دے بادشاہ دی بیٹی ہے او شہزادی ہے جدوں جنگ لگ گئی جدوں بادشاہ دے کرندے دوڑ گئے تے جناب حاجرہ کلیاں رہ گئیاں انہاں نو مال غنیمت وچ لے کے آ گئے حضرات دی وقار نے ویکھیا سارا نیک تے حاجرہ وی نیک انہاں کا نیک بی بی واسطے خدمت واسطے نیکی بی بی ہونی چاہی دی ہے جناب ہارا نو تحفے دے طور تے دتا ہے تے نال دسیا نی سارا جے تیرا بڑا مقام ہے تے کٹ حاجرہ وی کوئی نہیں اے دا وی بڑا مقام ہے اے جدوں اے آئی سی میں پوری نیت نال ہاتھ کے ودایا جویں تیرے نال ہاتھ کر دیا میرے نال منظر پیش آیا ہے اسی طرح حاجرہ نال کر دیا میرے تے منظر پیش آیا توجہ ہے میں پھر اینو ہاتھ نہیں لایا لیکن اے تو نیک ہے نیک واسطے نیک ہی ہونی چاہیے ساڈی طرف اے بی بی اسا تے تحفہ دتی ہے تیری خدمت کریا حضرت ابراہیم علیہ السلام جناب حاجرہ نو لے کے جناب سارا نو لے کے ہن فلسطین آ گئے توجہ کرو رب کائنات نے فرمایا ابراہیم تو آزمائشاں وچ گزردا اے ایتھے آ گئے تو بھکھاں کٹیاں تو سفر کیتے اگ وچ ڈگیا ہن اسی تینو اس مقام تے لے آ کے خوشحال کرنا چاہنے ہاں آزمائشاں جے مکھیاں نہیں پر خوشحال کرنا چاہنے ہاں مولا کیویں فرمایا کھیتی